ہاں تے اپنے بالاں کو اپنے گھر دے اندر بھی نماز دی تبلیغ کرو۔ توجہ فرماؤ، مفسرین کرام فرمینے بزرگ فرمینے کہ بندہ روزانہ 5 بندے کو نماز دا آکھے۔ کتنے بندے کو؟ جی بولو تو صحیح۔ 5 بندے کو کیا آکھے؟ نماز دا آکھے۔ بولو تو صحیح، نماز دا آکھے۔ تو حضرات محترم توجہ فرماؤ، میں اے عرض کریں نہ جلنا، چلو یار آپ 5 بندے کو تو ایسے آکھ سکتے قاری صاحب، ہوں یار اتنا ٹائم ہی کو نہیں، چلو 5 بندے کو نماز دی دعوت نہ دے، ڈاہ کو تو دے سکتی، بولتے سی نا، چلو ڈاہ کو بھی نہ دے یار، نبی دا غلامی حضور دا امتی اتنا تا کر سکتی، گھر دے اندر تا نماز دا آکھ سکتی نا، گھر دے اندر تا قرآن تے نماز دی تبلیغ کر سکتی، اپنے بچوں کو تا نمازی بنا سکتی۔ تو میرے بزرگوں دوستو توجہ فرماؤ، دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور دا صدقہ، حضور دی آل طہار دا صدقہ، اللہ تبارک و تعالی آپ سارے کو حضور دا سچا امتی بناوے تے 5 وقت نماز پڑھان دی توفیق۔ بولو تو صحیح۔